آپریشن غضب للحق دے تحت افغانستان وچ کامیاب فضائی حملے۔ خیبر سیکٹر توں ملحقہ افغان طالبان دی فوجی پوسٹاں نوں اینٹی ٹینک گائیڈڈ میزائل نال تباہ کر دتا گیا۔ افواج پاکستان نے کابل تے ننگرہار وچ افغان طالبان دی فوجی تنصیبات نوں کامیابی نال نشانہ بنایا۔ وزارت اطلاعات دی افغانستان وچ مبینہ شہری ہلاکتاں دی سختی نال تردید۔ وزیر اطلاعات دا کہنا ہے کہ ترجمان افغان طالبان دا ڈرگ ہسپتال نوں نشانہ بناؤن دا بیان مضحکہ خیز ہے۔ ننگرہار وچ پاک افواج نے چار تھاواں تے افغان طالبان دی ملٹری تنصیبات نوں نشانہ بنایا۔ آبنائے ہرمز کھلوان وچ مدد نہ دین تے ٹرمپ دے اتحادیاں نال گلے شکوے۔ اسیں نیٹو اتحادیاں تے ارباں ڈالر خرچ کیتے، سانوں ضرورت پئی تاں سب بھج گئے۔ برطانیہ نے وی مایوس کیتا۔ برطانوی وزیراعظم نوں دس دتا کہ جنگ جتن دے بعد تہاڈے جہازاں دی ضرورت نہیں، 40 سال توں تہاڈی حفاظت کر رہے ہاں۔ عراقی دارالحکومت بغداد وچ امریکی سفارت خانے تے ڈرونز تے راکٹ حملے۔ گرین زون وچ ہوٹل دی بالائی منزل توں وی ڈرون ٹکرایا۔ ہوٹل وچ سفارتکاراں سمیت غیر ملکی ٹھہرے ہوئے سن۔ ایرانی پاسداران دے اسرائیلی فوج دے جنوبی کمان تے اسرائیلی اسلحہ کمپنی تے وی حملے۔ قطر چ العدید ایئر بیس تے وی میزائل داغے گئے۔ ابوظہبی وچ شاہ گیس فیلڈ تے ڈرون حملہ۔ کویت دا 24 گھنٹے وچ چار ڈرونز نوں مارن دا دعویٰ۔ امریکہ تے اسرائیل دے ایرانی شہراں تے حملے جاری۔ تہران، کرج، شیراز سمیت متعدد شہراں وچ بمباری۔ اراک شہر وچ گھر تے حملے وچ شیرخوار سمیت چار افراد شہید۔ تہران وچ ہلال احمر دا دفتر زد وچ آ گیا، کیمپ نوں نقصان پہنچیا۔ حملیاں وچ کم از کم پنج افراد شہید، ست زخمی ہو گئے۔ خمین وچ بوائز سکول نوں نشانہ بنایا گیا۔ امریکی لڑاکا طیارے نے چابہار دے نیڑے فوجی تنصیبات نوں نشانہ بنایا۔ آبنائے ہرمز توں گزر کے آؤن والا پہلا پاکستانی بحری جہاز خلیج عمان توں بحیرہ عرب وچ داخل۔ ذرائع دے مطابق بحری جہاز ایم ٹی کراچی پاکستان دی سمندری حدود وچ داخل ہو گیا۔ کل کراچی دی بندرگاہ تے لنگر انداز ہوئے گا۔ مشرق وسطیٰ وچ جنگی صورتحال، فلائٹ آپریشن بدستور متاثر۔ پاکستان توں اج وی مشرق وسطیٰ وچ 64 پروازاں منسوخ۔ دبئی، دوحہ، بحرین، کویت، مسقط، ابوظہبی، ریاض دیاں پروازاں منسوخ۔ پاکستان توں 18 روز وچ منسوخ پروازاں دی تعداد 1687 ہو گئی۔ تے کراچی وچ بی ایل اے دے خلاف سی ٹی ڈی دی وڈی کارروائی۔ شاہ لطیف ٹاؤن وچ ماریا جان والا دہشت گرد بی ایل اے دا کمانڈر نکلیا۔ سی ٹی ڈی حکام دے مطابق سہیل بلوچ بی ایل اے دے الفتح اسکواڈ دا اہم کمانڈر سی۔ سینئر وزیر شرجیل میمن کہندے نیں کہ دہشت گرد تنظیماں پاکستان نوں کمزور کرنا چاہندیاں نیں، دہشت گرداں دیاں کوششاں نوں کامیاب نہیں ہون دیواں گے۔